مسلمان دا کم نہیں نہ منے، مسلمان دا کم نہیں نہ منے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے، کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اسے پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی، اس پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ جے نبی محمد نے بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، کوئی نبی لیک وچ میک نہ مار سکیا، دوجا تیجا پھر کس طرح مار لے گا، 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی، دسو کس طرح کر پار لے گا، جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کمد سوار لے گا، پھر کوئی مواحد توحید دا علم پڑھ کے، کوئی مجاہد توحید دا علم پڑھ کے ہے اس نو مس مار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا۔ اور توجہ کرنا ذرا میری باپ دے اوپر، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں 4 دیاں، اوے دسو نہیں سی شعیب دا دل کردا، ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتاں ایس بہار دیاں، والا نہیں سی شعیب دا دل کردا، چکھے لذتاں ایس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو کی کرنے، انہوں کون پوچھے تو کی کرنے، تے مرضیاں مالک مختار دیاں، در اصل عقیدے دیاں کچھیاں نے، شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، ذرا سارے بول کے دسو کوئی لیکھاں وچ میک مار سکدا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسول وخاتم الانبیاء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه بسم اللہ الرحمن الرحیم هل يستوي الذين يعلمون والذين لا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد
میں انتہائی ممنون و مشکور ہاں محترم بھائی قاری ہارون الرشید تبسم صاحب حفظہ اللہ تعالی اور قائد ضلع انتہائی قابل احترام محترم جناب سردار عبدالستار ندیم صاحب حفظہ اللہ تعالی اور اپنے تمام رفقائے کار بھائیاں دوستاں اور اہل جماعت اہل علاقہ دا جنہ دی پرخلوص محبت اور دعوت اللہ دی توفیق و رحمت دے نال اس مقام تے حاضر ہو کے تساں احباب دی زیارت دا موقع ملے اور میں دعا گو ہاں انہاں بچیاں اور بچیاں واسطے اور انہاں دے اساتذہ کرام اور والدین واسطے بلکہ پوری جماعت واسطے جڑے معاونین نے اللہ پاک سب نو اپنے رستے دے اندر قبول فرمائے دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے۔ مجلس ہے قرآن دی عظمت دے حوالے دے نال۔ قرآن کریم فرقان حمید ساریاں کتاباں دی سردار کتاب ہے اور قرآن دے اندر اللہ ذوالجلال نے جو علم بیان فرمایا ہے اے دنیا جہان دے تمام علوم دا بادشاہ علم ہے۔ ہجے اسی قرآن دی بات نہیں کردے، عام علم دی گل کر لینے کہ جدے کول علم ہے اور جدے کول علم نہیں وہ دونوں کدی بھی برابر ہو سکتے۔ بولو، جس طرح اندھیرا اور روشنی برابر نہیں ہو سکتے، اس طرح علم والا اور بغیر علم والا کدی بھی برابر نہیں ہو سکتے۔ اور علم دی دولت کسی بھی جنس دے وچوں اللہ ذوالجلال جنوں عطا فرما دین وہ اپنی ہم جنس باقی چیزاں نالوں زیادہ مقام مرتبے دے اندر بلند ہو جائے۔ اے کتا ہے نا جڑا کتا اے برتن دے اندر منہ مار جائے تے برتن کی ہوندا ہے؟ بولو ناپاک۔ کتا کسی حلال جانور نو پکڑ کے اپنے منہ اندر پکڑ لوے وہ مر جائے، جانور حرام۔ لیکن حدیث کے اندر ہوتا ہے کہ ایسا کتا جنوں علم والے چند بول سکھا دیتے جان، کسی کتاب دا علم نہیں، کسی سکول دا علم نہیں، دنیا داری دے متعلق چند علم والیاں باتاں سکھا دیتیاں جان اور اس کتے نو تکبیر پر کے چھڑ دیتا جائے جنہوں اسیہ شکاری کتے بول لے۔ اگر وہ کسی حلال جانور نو پکڑ لے گا وہ حلال جانور او دے منہ وچ مر بھی جائے گا تے وہ حرام نہیں ہوئے گا بلکہ حلال ہی رہے گا۔ اے اللہ ذوالجلال نے تخصیص عطا فرمائی ہے کتے نو علم دی برکت دینا۔ چند بول انہیں سکھ لے، اللہ پاک نے وہ دی جنس وچوں نو بلند کر دیتا۔ عام علم جنوں مل گیا ہے، عام علم۔ اور تو انہوں ایک اور گل سنا، حضرت سلیمان علیہ السلام اس طرح عدالت لگی، درندے پرندے چرندے انسان جنات سارے بیٹھے،
وچ ایک چھوٹا جہا پرندہ ہدہد موجود نہیں. قال وما لي لا ارى الهدهد ام كان من الغائبین. ہدہد موجود نہیں اتنی مخلوقات دے وچوں تے لیڈر نو پتہ لگ گیا کہ میرا کارکن موجود نہیں. وہ لیڈر ہی کہدا ہے جنوں اپنے کارکناں دی خبر نہ ہوئے. وہ استاد ہی کہدا ہے جنوں اپنے شاگرداں دا ہی پتہ نہ ہوئے. پتہ لگیا کہ ہدہد نہیں. کتھے ہے ہدہد؟ سارے خاموش. فرمایا انہوں آ لین دیو. اگر انہیں کوئی معقول وجہ بیان نہ کیتی انہوں صدا دیتی جائے گی یا ذبح کر دیتا جائے. ہدہد آ گیا. پیشی لگ گئی. ہاں بھائی کتھے سی؟ حاضری دے ٹائم تو موجود نہیں سی. انہیں کہا جی ایک ایسے علاقے دے اندر گیا سا جس علاقے دی قوم اللہ دی عبادت نہیں کر دی، وہ سورج دی پرستش کر دی. ہدہد جذباتی ہو گیا جی شرک کر دیں. شرک تے جانور بھی برداشت نہیں کر. اسی جو مرضی کری جائیے سانو برداشت، جانور بھی برداشت نہیں کر. اور کوئی جانور مشرک ہے بھی نہیں کہ ہے کوئی. اللہ فرماتے نے سبح للہ ما فی السماوات و ما فی الارض. زمین و آسمان دی ہر چیز اللہ ذوالجلال دی حمد و ثنا بیان کر. اور انہیں ایک اور گل کہی جی اتھے تے ایک عورت حکمرانی کر رہی ہے جہاں ایک بہت بڑا تخت ہے تے نبی نے عورت دی حکمرانی وارا کھادی. کسے دور کوئی دور ہوندا سی سانو بھی وارا نہیں سی. اج کل حالات بدل گئے. اج کل حالات بدل گئے نے. سنیا فتوے شتوے آن لگ پے نے کہ کوئی نہیں چل جاندہ کام. بہرحال نبی سلیمان علیہ السلام نے لیٹر لکھیا، خط لکھیا اس خاتون دے نام ملکہ بلقیس دے نام. ہدہد نو تھما دیتا. فرمایا جا لے جا اپنی چونج وچ پا کے اور انہوں دے کے آ پیغام. کیسا بادشاہ سی. پرندے اللہ ذوالجلال نے متحد کیتے. ہدہد لے کے جا رہے اور فرمایا کہ خط پڑھ دے نال ملکہ بلقیس نو فرمایا کہ جس وقت خط پڑھ لوے فوری طور تے میرے کول آ جائے. ہن جڑی بات میں تانوں دسن لگے وہ چلا گیا. آپ نے اپنے مجمع وچ فرمایا کہ ملکہ بلقیس میرے کول آ رہی ہے. تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا او دے آن تو پہلے او دا تخت میرے کول لے کے آئے. تے قرآن کی کہندا ہے اٹھیا ایک جن. جنہ تو بھی اسی بڑے ڈرنے ہیں نا جی اج کل. سنے ابھی پہلے جمعراتاں مشہور ہوندیاں سن، اج کل اتواراں مشہور ہو گئی. جنہیں اسی جنہ تو ڈرنے ہیں. انہیں کہتے اللہ تو ڈرن لگ پئی ہے تے میں کہنا ساری دنیا سی اگے لا لئی. چلو جنہ دے اندر کنی کو طاقت ہوندی ہے بھی سن لو. جن اٹھیا کہندا جی میں لے کے آؤں. آپ نے فرمایا کنی دیر لائے گا؟ کہندا جی تواڈی مجلس ختم ہون تو پہلے تخت ایتھے ہوئے. اتنی میرے اندر طاقت ہے، اتنی میری رفتار ہے. مجلس دے وچوں اٹھن تو پہلے تخت ایتھے. آپ نے فرمایا نہیں، مینوں اس تو بھی پہلے چاہیے. مینوں اس تو بھی پہلے چاہیے. بیٹھ جا، اس تو بھی پہلے کون لے کے آئے گا؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں. پھر کون بولیا؟ وقال الذی عنده علم من الکتاب. جدے کول اس وقت دی کتاب دا علم سی او بولیا. کہندا جی میں لے کے آواں گا. آپ نے فرمایا کنی دیر لگائے گا؟ کہندا جی دیر دی گل کر دے ہو، اکھاں بند کر کے کھولو گے سامنے تخت پیا ہوئے گا. پتہ یہ چلیا کہ جدے کول اس وقت دی کتاب دینی اور آسمانی کتاب دا علم سی، اللہ پاک نے انہوں جنہ نالوں بھی زیادہ طاقت عطا فرمائی. تے میرے بھائیو ہن اپنی ذرا ایمانداری دے نال سوچو. اے تے عام علم
یا اس وقت دی کتاب دی میں بات کیتی ہے تے اے تے ساریاں کتاباں دے بادشاہ کلام الملوک ملوک الکلام کہندے نے بادشاہاں دا کلام بھی بادشاہی ہوندا ہے. اللہ اکبر. جدے کول قرآن دا علم آ جائے او دی طاقت اور عظمت دے کیا کہنے, او دی طاقت اور عظمت دے کیا کہنے. اج تسی گلاں کر دے ہو نا, باتاں کر دے ہو, تقریراں سن دے ہو علماء کرام دیاں. شاعر اسلام نے ماشاءاللہ نظم پڑھی صحابہ دی عظمت دے متعلق کہ صحابہ اکرام اللہ پاک نے کتنا کردار. ایک کون سن صحابہ جڑے تے پیدائشی مسلمان پیدا ہوئے ہوتے ہوئے لیکن جڑے فی ظلال مبین معاشرے دے اندر اتنے عظیم لوگ بنے کہ جنہاں نے دنیا دی کایا پلٹ کے رکھ دی تھی, جنہاں نے سمندراں دے اندر شگاف پیدا کر دیتے, او جنہاں نے جناب پوری کائنات نو ہلا کے رکھ دیتا. چشم کائنات نے دیکھیا کہ آئے تے ابو بکر, نکلے تے صدیق اکبر, آئے تے عمر ابن خطاب, نکلے تے فاروق اعظم, آئے تے عثمان ابن عفان, نکلے تے ذوالنورین, آئے تے علی ابن ابی طالب, نکلے تے حیدر مرتضی, آئے تے خالد ابن ولید, نکلے تے سیف من سیوف اللہ, آئے تے ابن عمر, نکلے تے محدث اعظم, آئے تے ابن عباس, نکلے تے مفسر قرآن, آئے تے ابن مسعود, نکلے تے فقیہ اعظم, آئے تے حنظلہ, نکلے تے غسیل الملائکہ, آئے تے حمزہ, نکلے تے سید الشہداء, آئے تے ابو ہریرہ, نکلے تے سید المحدثین, آئے تے امیر معاویہ, نکلے تے کاتب وحی, آئے تے ابو عبیدہ ابن الجراح, نکلے تے امین امت. ایک کی تبدیلیاں آئیاں نے نبی پاک علیہ السلام نے. حضرات اللہ دا قرآن کہندا ہے اے سارے لوگ کردار اور عظمت دے آسمان دے اوپر چمکے نے تے صرف قرآن دی وجہ تو چمکے, قرآن دی وجہ تو. بات میں اپنے کولوں نہیں کر رہا. آئیے اللہ ذوالجلال دے قرآن دے نال دل لگائیے. مالک دا قرآن اعلان کر رہے ہیں, فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین. ایک باری اونچی کہو لقد. تھوڑے تھوڑے اگے نہیں تسی تشریف لے تھوڑے تھوڑے اگے آؤ. ہاں جڑے بھائی ساڈے باہر بیٹھے نے وہ اندر تشریف لے آن. مینوں تو اوکا ہی نظر نہیں آ رہا ہے. ایک لائٹاں بڑیاں تیز نے تے اس طرح نہیں ہونا چاہیے, انیاں دوریاں نہیں اچھیاں. آجو آجو قریب قریب آؤ تھوڑے. جزاکم اللہ. ادھروں بھی تھوڑے تھوڑے ہلو آؤ. ماشاءاللہ حضرات ذرا توجہ کرنا. اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں. قاسمی صاحب تسی بھی باہر سی. اللہ اکبر. ایک ہی تسی کر دے ہو, باہر چلے گئے ہو سانو چھڈ کے. حضرات ذرا غور کرنا. ماشاءاللہ ساڈی جماعت دے ترجمان قاسمی صاحب حافظہ اللہ تعالی اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ ذوالجلال نے مومنہ دے اوپر احسان فرمایا کہ اپنا محبوب پیغمبر مومنہ نو عطا فرمایا. یہ دے اندر کوئی شک نہیں کہ پروردگار عالم نے کائنات دے امام نو جو فہم و فراست, جو دانش و بینش, جو عقل و دانائی عطا فرمائی ہے. پوری کائنات دے اندر اتنا سمجھدار اور سیانہ کوئی نہیں آیا. اللہ اکبر کبیرہ. میرا پیغمبر مختصر بات دے اندر بھی سمندر پورے دے اندر بند کر دوے, چپاں
وٹیاں شاہ رسولہ بن حاجت نہ بولے تھوڑے سخن تے میں نے بہتے دانشمنداں تولے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ جلال نے ایسیاں خوبیاں دے نال نوازیا ایسے اوصاف دے نال نوازیا کہ حسن یوسف دم عیسیٰ ید بیزداری آنچ خوبا ہما دارم تو تنہا داری نبی سارے جتنیاں خوبیاں نو لے کے آئے میرے کلے پیغمبر دی ذات دے اندر اللہ نے ساریاں انہاں خوبیاں نو جمع فرما دیتا اللہ اکبر خوبیاں دا مرکہ اور جناب مرصع اور مجسمہ بن کے کائنات دے امام اس دنیا دے اوپر تشریف لے کے آئے لیکن رب دا قرآن کی کہہ رہے آئے اس ساری دانائی دے باوجود میرے پیغمبر نے دلان دیا بنجر زمینہ نو سیراب اور زرخیز کیتا ہے کہ صرف اللہ جلال دے قرآن دے نال یتلو علیہم آیاتہی یتلو علیہم آیاتہی وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر وہ پتہ یہ چلے آؤ میرے پیارے مسلمان بھائیو اگر اج بھی جہالتاں دور ہون گیاں تے قرآن دے نال اج بھی بیماریاں دور ہون گیاں قرآن دے نال مشکلاں آسان ہون گیاں قرآن دے نال ضلالت ختم ہوئے گی قرآن دے نال جہالت ختم ہوئے گی اللہ ذوالجلال دے قرآن دے نال اندھیر نگریاں ختم ہون گیاں قرآن دے نال ظلم اور زیادتی ختم ہوئے گی قرآن دے نال معاشرے دے وچوں جناب شراب جوا بتخانے اور ظلم ختم ہوئے گا صرف نسبت قرآن دے نال تعلق قرآن دے نال تلاوت قرآن دے نال اور دلاں نو قرار ملے گا تو قرآن دے نال الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ ذوالجلال دے قرآن دے نال وہ ایمان دے اندر اضافہ ہوئے گا دل نو اور زبان نو حلاوت اور مٹھاس ملے گی کہ صرف قرآن دے نال میں اپنے کلوں بات نہیں کرنی چاہ رہا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ فرماندے نے قرآن وہ لوگوں قرآن پڑھن والے دے دلاں نو قرار مل جاندا ہے ایمان ودنے شروع ہو جاندے نے تاں تے میں اس بات دی دعوت لے کے آیا اے پیغام لے کے آیا اللہ اکبر کبیرہ حضرات میں توجہ دلانی چاہ رہا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار اللہ اکبر وہ ساری کائنات دیاں خداواں دے اندر رب دا قرآن بہار بن کے آیا بہار بن کے مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں پیغام اعلانو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں پیغام اعلانو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن
اس پیارے تو صدقے تو قرآن دے نال تو قرآن دے نال تو قرآن دے نال اوے دل نو لگا لے اے قرآن دے وچی منافع ہزاراں اللہ اکبر قرآن دی بات کر رہے ہیں قرآن دی جنہ لوگاں دا تعلق رب دے قرآن دے نال قائم ہو گیا اللہ ذوالجلال دی قسم ہے لوگو اللہ ذوالجلال نے عزت عطا فرما دیتیاں مقام اور مرتبے عطا فرما دیتے کامیابیاں عطا فرما دیتیاں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اور سچی زبان نے بات ارشاد فرمائی کہ بڑیاں قوماں نو اللہ ذوالجلال نے عروج عطا فرمایا قرآن دی برکت دی وجہ تو اور قرآن دے نال بے وفائی کرنے دی وجہ تو بڑے بڑے لوگ ذلیل ہو گئے بستیاں دے اندر چلے گئے زمین بوس ہو گئے تباہ و برباد ہو گئے ہلاکت اور بربادی انہاں دا مقدر بن گئی اللہ اکبر جویں اج اسی اپنی حالت دی ویکھ لئیے اسی قرآن دے نال وفا نہیں کیتی اللہ اکبر کبیرہ پھر نتیجہ کی نکلیا کہ دنیا دے اندر ذلت ساڈا مقدر بن گئی وگرنہ اللہ ذوالجلال دی قسم ہے اسی ایسی زندگی گزارن واسطے تے نہیں آئے اسی تے دنیا تے حکومت کرن واسطے آیا حکمرانی کرن واسطے آیا میرے رب نے ساڈے نال وعدے کیتے نے اس بات دے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ اللہ فرما دے وہ لوگو اسی مومنہ دے نال وعدہ کیتا ہے اچھے کام کرنا تواڈا کام ہے زمین دی حکومت عطا کرنا ساڈا کام ہے اللہ اکبر کبیرہ اج کدھر گئیاں حکمرانیاں مشرق تو لے کے مغرب تک مسلمان ذلت دی گہرائیاں دے اندر ڈوب گئے حضرات ذرا توجہ کرنا بے وفاواں دے نال اے ہوئی انجام ہویا کر دے نے اے ہوئی رزلٹ نکلیا کر دے نے اوے جڑے لوگ وفا نہیں جان دے جڑے لوگ وفاداریاں نہیں جان دے انہاں دا انجام اے ہوئی ہویا کردا ہے توجہ کرنا ذرا میری بات دے اوپر اج حکومتاں بھی اعلان کر رہیاں نے عشرہ رحمت للعالمین بنا کے جی نبی رحمت للعالمین بن کے آئے اللہ اکبر کبیرہ وہ جس پیغمبر دی رحمت دے اندر شک کوئی نہیں جڑا واقعی رحمت للعالمین بن کے آیا ہے اللہ اکبر کبیرہ او پیغمبر کل قیامت والے دن قرآن دے نال بے وفائی کرنے والے دے متعلق مقدمہ دائر کر دے گا اللہ دی بارگاہ دے اندر اللہ دی بارگاہ دے اندر پیغمبر درخواست لے کے آ جان گے اللہ اکبر قرآن کہہ رہے ہیں قرآن وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اے میرے پروردگار جی اے قوم ایسی قوم ہے جنہاں نے قرآن دی بے قدری کی تھی اے اللہ جی انہاں نے قرآن نو کوئی حقیقت نہیں دی تھی کوئی حیثیت نہیں دی تھی اللہ اکبر کبیرہ وہ اسی بھی بڑے عجیب لوگ کہ دو تین ایتاں قرآن دیاں لکھیاں ہون کسے کاغذ دے ہوتے جنہوں اسی کہنے اپنے لفظاں میں تویز شریف کوئی سانو بنا دوے اسی جناب انہوں لٹکا دئیے کہ ساڈا عقیدہ کی ہے کہ قرآن دیاں دو ایتاں دے نال کاروبار دے اندر برکت ہو جاندی ہے مقام دے اندر برکت ہو جاندی ہے اللہ اکبر کبیرہ اگر جناب بندہ اپنے گلے دے اندر لٹکا لوے تے بندہ بلاواں تو دور ہو جاندا ہے اوے دو قرآن دیاں ایتاں دے اوپر تینوں یقین ہے تے گھر دی الماری دے اندر پورے 30 پارے پہنے ہونا تے یقین نہیں پورا قرآن پہ ہونا تے یقین نہیں او دے نال نہ برکت ہوندی ہے نہ کچھ ہوندا ہے جڑے دو ایتاں مولانا صاحب لکھ دین پیر صاحب لکھ دین انہاں تے بڑا یقین ہے اللہ اکبر کبیرہ او میرے مسلمان بھائیو تسی کم کرو یا نہ کرو لیکن ایک بات میری یاد رکھیا جے شہد نو بھی شفا کیا گیا ہے شہد نو بھی شفا قرآن نو بھی اللہ ذوالجلال نے شفا کیا ہے لیکن اس پوری دنیا دے اندر کدی تسی نہیں دیکھیا ہونا کہ کسے بندے نے شہد دی بول
گل شہد دی بوتل گل دے اندر پائی ہوئے. اللہ اکبر. وہ شہد نو کھاؤ گے پیو گے شفا ملے گی. قرآن دیا تلاوتاں کرو گے عمل کرو گے شفا ملے گی. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. قرآن. اللہ اکبر. ذرا توجہ کرنا. میرے پیغمبر نے قرآن سنایا, میرے پیغمبر نے قرآن سنایا, لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنایا. دنیا دے اندر انقلاب آ گیا. وہ کیڑا پیغمبر ہے جدے متعلق کہنے والا یہ بات کہہ گیا سب نبیوں کے عہدے بڑے ہیں, سب نبیوں کے عہدے بڑے ہیں, پر میرے آقا کا منصب جدا ہے. سارے نہیں بول دے, ایک باری اونچی کہہ دیو. سب نبیوں کے عہدے بڑے ہیں, پر میرے آقا کا منصب جدا ہے. وہ امام صف انبیاء ہیں, وہ امام صف انبیاء ہیں. ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. میں لفظوں میں تمہیں کیا بتاؤں, میں لفظوں میں تمہیں کیا بتاؤں. ان کی عظمت کی حد ہے تو کیا ہے. ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے. ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے. صرف اللہ ہی ان سے بڑا ہے. وہ میرے پیغمبر نے اللہ اکبر کبیرہ. حضرات اس پیغمبر نے قرآن پڑھ کے سنایا جس پیغمبر دے متعلق ہندو شاعر جگن ناتھ آزاد نے یہ بات کہی سی کہ وہی یونان کہلاتا تھا جو تہذیب کی دنیا, وہی روئے زمین پر آج ہے تخریب کی دنیا. یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ, فلاتوں کی خرد سکرات کی دانش تھی افسانہ. غرض دنیا میں ہر سمت اندھیرا ہی اندھیرا تھا, نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا کہ دنیا کے افق پر دفعتاً سیلاب نور آیا. جہان کفر و باطل میں صداقت کا ظہور آیا. اور اے حقیقت کی خبر دینے بشیر آیا نذیر آیا. بادشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا. مبارک ہو زمانے کو, مبارک ہو زمانے کو, ختم المرسلین آیا. صحاب رحم بن کر رحمت للعالمین آیا. اللہ اکبر کبیرہ. وہ کائنات دے امام جنہاں نے دنیا دی کایا نو پلٹ کے رکھ دیتا ہے نسبت قرآن اور تعلق قرآن دی وجہ تو. میرے پیغمبر نے قرآن پڑھے آئے, میرے پیغمبر نے قرآن سنایا ہے. اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دیاں تلاوتیں تے انہاں کولوں برداشت نہیں ہوئیاں, قرآن دیاں تلاوتیں برداشت نہیں ہوئیاں. کلا میرا نبی قرآن پڑھ رہے ہیں حرم دے اندر کھڑا ہو کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم
عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ایک باری آمین کہہ دیو. نماز والی آمین کہہ دیو. مسجد گونج جائے اونچی آمین کہہ دیو. حضرات اللہ ذوالجلال دا قرآن پڑھاؤ، اولاد نو قرآن پڑھاؤ، نہیں تو تماشا بن جائے گا. حضرات اللہ ذوالجلال نے کوئی بنیادی صلاحیتاں تے کئیاں نو عطا کیتیاں ہوندیاں نے. گل بڑی کر لیندے نے، گل بڑی کر لیندے نے، مجمع بڑا اکٹھا کر لیندے نے، لیکن قرآن نہیں پڑھیا جاندا. توجہ کرنا اس واسطے قرآن پڑھاؤ، قرآن پڑھن دا ول سکھاؤ. اللہ اکبر کبیرہ. ہن اسی سیاستداناں نو پہلے گلاں کردے سی او فلاں بندہ ہے اودے کول سورۃ اخلاص نہیں پڑھی گئی. اللہ اکبر کبیرہ. ہن کی کریے؟ ہن تے اسی آپ ہی تھلے لگ گئے ہیں. کیویں انہاں نو گلاں کریے؟ او کہن گے سانو گلاں کردے سو، سانو گلاں کردے سو. اللہ اکبر کبیرہ. اس واسطے آپ میرے مسلمان قرآن دے نال تعلق قائم فرما. قرآن دے نال اللہ ذوالجلال دی قسم ہے تیری کامیابی قرآن دے نال جڑی ہے، تیری ناکامی بھی قرآن دے نال جڑی ہے. اگر تو اے دے تو دور چلا جائے گا، دور چلا جائے گا، کوئی بھی تیرا پرسان حال نہیں، کسے مقام تے تینوں عزت نہیں مل سکتی. اللہ اکبر کبیرہ. آئیے میں اس بات کا ذکر کرنا چاہ رہے ہیں. آمینہ دلال کونین دے تاجدار اللہ اکبر کبیرہ حرم دے اندر قرآن پڑھ رہے نے نا، تے پھر انہاں ظالماں دے کولوں اے بات بھی برداشت نہ ہو سکی. کہن لگیا جی کیڑا بندہ ہے، کیڑا بندہ ہے کہ مکے دے فلاں محلے دے اندر ایک کافر دا اونٹ مر گیا ہے، او دی غلاظت دے نال بھری ہوئی اوجری نو لے کے آئے، اے دے اوتے لے آ کے رکھے تاکہ نو قرآن پڑھن دا مزہ آئے، اسی دی توہین اور تنقید کریے. اللہ اکبر. سانو دکھا دکھا کے قرآن پڑھدا ہے، اور جڑا قرآن سندا ہے وہ ایسا اے دے نال جڑدا ہے کہ اے دا ہی ہو کے رہ جاندا ہے. جڑا قرآن سندا ہے، جڑا قرآن سندا ہے، اور قرآن بھی پھر زبان نبوت دے وچوں سندا ہے. قرآن بھی پھر صاحب زبان دی قرآن، صاحب قرآن دی زبان وچوں سندا ہے. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، سارے نہیں بول دے. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے. سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے. سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے. مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں. جدائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے. اللہ اکبر کبیرہ. جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو کل بلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے. روم حبش شام ایران چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. حبیب اونا ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے. اللہ اکبر کبیرہ. اے جناب جڑا بھی اے دے کولوں قرآن سندا ہے او اے دا ہی ہو کے رہ جاندا ہے. اج اسی دی توہین کران گے، اج دی توہین کران گے. حضرات ذرا توجہ کرنا. پھر جدے مقدر سو گئے عقبہ بن ربی معیط ظالم بات کہن لگیا اے کارنامہ میں سر انجام دواں گا. اپنے ایک ساتھی نو لے کے چلا گیا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات اللہ دی قسم ہے قرآن دا نام لے کے کمائیاں کرنیاں بڑیاں آسان نے. حضرات قرآن دا نام لے کے کاروبار چلانے بڑے آسان نے، لیکن رب دے قرآن دی خاطر، اللہ اکبر، رب دے قرآن دی خاطر غلاظت دے نال بھریاں ہوئیاں اوجریاں اپنے مقدس وطن دے اوتے برداشت کرنیاں بڑیاں مشکل نے. اللہ اکبر. اج تے جناب اسی ٹھٹھا مذاق اور جناب ایک مداری پونا بنا کے رکھ دیتا اسٹیج نو. اسی ایک ڈرامے دی جگہ بنا کے وائے ناکام
غلامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ اوے آ میرے مسلمان بھائی، جس پیغمبر دے نام دا، جس پیغمبر دا نام لے کے تو اپنے کاروبار چمکائے نے، دیکھ اس پیغمبر دے نال کی بیتیاں، اس پیغمبر نے کیسیاں آزمائشاں اور امتحان برداشت کیتے۔ اوے اونٹ مرے ہوئے اونٹ دی اوجری لے کے مکے دیاں گلیاں دے اندر گھسیٹ دے ہوئے لے کے آ رہے ہیں، مزید و غلادت دے نال بھر گئی ہے۔ کونین دا تاجدار اللہ دا حبیب پیغمبر اس وقت سجدے دی حالت دے اندر گیا ہے، سجدے دی حالت دے اندر گیا ہے۔ انہاں نے اس اوجری نو آپ دی پشت دے اوتے رکھ دیتا ہے۔ اللہ اکبر تے ٹٹھے مذاق کر کے اونچی اونچی آوازاں کر کے تالیاں بجانیاں اور ہنسنا شروع کر دیتا ہے۔ ایسے عالم دے اندر میرے پیغمبر دا ننھا جگر دا ٹکڑا، اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا نو کسے نے خبراں دے دیتیاں، اوے فاطمہ اج تیرے ابو دے نال ظلم دا ایک نواں طریقہ اختیار کیتا گیا ہے اور اس انداز دے نال ظلم کیتا جا رہا ہے۔ اوے بیٹیاں والیو تسی تے جان دیو نا، اللہ ذوالجلال نے بیٹیاں دے جسم دے اندر جڑے دل رکھے ہوندے نے، اللہ اکبر، اور انہاں دیاں جڑیاں تاراں جڑیاں ہوندیاں نے ماپیاں دے نال، اللہ دی قسم ہے وہ اتنیاں نرم ہوندیاں نے کہ ماپیاں دی تکلیف بیٹیاں دے کولوں برداشت نہیں ہوندی، بیٹیاں دی بس تو باہر کم ہو جاندا ہے۔ اللہ اکبر، اوے تو ویکھیا نہیں تیرے معاشرے دے اندر، اللہ اکبر، اے مہمان بیٹیاں، اے پرونیاں بیٹیاں جدوں اسی اپنے ہتھاں دے نال الوداع کر دینے آ، اوے کتنی بھی سکون والی زندگی، چین والی، راحت والی زندگی گزار رہی ہون، اللہ دی قسم ہے پھر بھی اپنے ماپیاں نو یاد کر کے آنسو بہاندیاں رہندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، انہاں کولوں نہیں جریاں جاندیاں ماپیاں دیاں تکلیفاں، انہاں کولوں برداشت نہیں ہوندے۔ اللہ اکبر، اور بیٹی فاطمہ الزہرا، بیٹی فاطمہ الزہرا، انہوں تے امی والا پیار بھی باپ دے کولوں ملدا ہے نا۔ دیدی ماں دنیا تو چلی گئی ہے، اج دے باپ دے نال ظلم کیتا جا رہا ہے۔ جناب سیدہ کائنات روندیاں ہوئیاں آئیاں تے دوڑدیاں ہوئیاں آئیاں، جدوں آمینہ دے لال نو اس حالت دے اندر دیکھیا، اس کیفیت دے اندر دیکھیا تے بیٹی دے ضبط سے بندھن ٹوٹ گئے۔ اللہ اکبر کبیرہ، اوے او دے واسطے تے دنیا جہان دی دولت ہی او دا باپ ہے، او دے واسطے تے دنیا جہان دے اندر باپ تو علاوہ اندھیرے ہی اندھیرے نے۔ اوے فاطمہ کیوں نہ روندی؟ اللہ اکبر، او اس کائنات روئے زمین سارے جہانہ دی قیمتی ترین متاع اللہ دے حبیب پیغمبر علیہ السلام فاطمہ دا تے دل دہل گیا ہے۔ اللہ اکبر، اوے آمینہ دا لال، آمینہ دا لال ہے، ایتھے تے کسے عام بیٹی دا باپ ہوئے نا۔ اللہ ذوالجلال نے اتنے پیار اور تعلق والے رشتے قائم کیتے نے، تائیں تے کہن والا کہندا ہے اللہ اکبر، اوے باپ دے سر تے تیاں موجاں مان دیاں، باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں، باپ دے سر تے دیاں موجاں مان دیاں، باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں۔ اوے اپنے ویر وی پھر اونا دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اللہ اکبر، حبیب سارے جگ تے جا کے ویکھ لو، نظراں دے وچی نظراں پا کے ویکھ لو، نظراں دے وچی نظراں پا کے ویکھ لو۔ اوے بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ آسمان دی طرف
طرف اپنے ہتھاں نو اٹھا لیا فاطمہ نے، اے عرشاں والیا میرے ابو دا قصور کیے، اے میرے اللہ جی میرے ابو نے اج تک کسے دا دل نہیں دکھایا، کسے نال زیادتی نہیں کیتی، کسے دا حق نہیں ماریا، اج میرے ابو دے نال ظلم دے پہاڑ کیوں توڑے جا رہے ہیں؟ اللہ اکبر کبیرہ۔ حضرات پتہ نہیں پھر معاملہ کیسا بن گیا، وہ طائف دیاں گلیاں دے اندر پتھر کھا کے بھی بد دعا نہ کرنے والا پیغمبر آج پتہ نہیں اپنی ننی بیٹی دے آنسواں نو دیکھے آئے نا۔ اللہ اکبر۔ اٹھاؤ بخاری مسلم رحمت للعالمین نے بندیاں دا 9 بندیاں دا نام لے کے پرچہ دائر کر دیتا اللہ ذوالجلال دی عدالت دے اندر۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات بات میں رد کرنی چاہ رہے ہیں، ایک قرآن دے نال محبتاں پائیاں نے صاحب قرآن نے، یہ دیکھ پھر کتنے ظلم برداشت کیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آج اسی پھلاں دی سیج تے بیٹھ کے بھی رب دے قرآن دے نال بے وفائیاں کرنے آ۔ اللہ اکبر۔ آج اسی اللہ دیاں نعمتاں نو استعمال کر کے بھی رب دے قرآن دے نال بے وفائیاں کرنے آ۔ اوے آج جو میرے مسلمان بھائیا تو قرآن نو شاید صرف مردے بخشان واسطے رکھ چھڑے آئے، صرف قرآن نو تبرک دے طور دے نا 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 نا، اے قرآن ضابطہ حیات ہے، ضابطہ حیات۔ دیکھیا نہیں تسی آج کل موبائل فون ہر کسے کولے نا ماشاءاللہ، ادھے تو بغیر تے ہون گزارا کی ہونا ہے جی، ادھے تو بغیر تے زندگی دا کوئی لمحہ ساڈا گزردا ہی نہیں، زندگی دا ایسا حصہ بن گیا۔ جدوں لے کے آندے نا ڈبہ پیک، ڈبے دے اندر بند تے دے وچوں کی نکلدا ہے؟ موبائل، ادھی بیٹری، اور کی نکلدا؟ چارجر، ہینڈ فری۔ دیکھیا نا علم، اینو کہندے نے علم تر رہا۔ حضرات رہے محبت دیاں گلاں، اے پیار دیاں گلاں، اللہ مزید برکت پائے۔ حضرات رہا توجہ کرنا میری بات دے اوپر تے۔ ایک نکل دی ہے کتاب چھوٹی جی، ایک چھوٹی جی کتاب نکل دی ہے جنہوں کہندے نے مینول بک۔ اس کتاب دے اوپر لکھے ہے کہ تسی اس موبائل نو ورتنا کیویں، استعمال کیویں کرنا ہے، کیڑا بٹن نپو گے تے کیڑا کم ہوئے گا۔ اللہ اکبر۔ یعنی موبائل نو استعمال کرن دا پورا طریقہ موبائل بنان والے نے اس کتاب دے اوپر لکھ دیتا ہے۔ وہ وکھری گل ہے کہ اسی ماشاءاللہ پڑھن تو بغیر ہی حافظ اس کتاب دے۔ حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر۔ لیکن موبائل جس بندے نے بنایا ہے، جس انسان نے بنایا ہے، انہیں اس موبائل نو استعمال کرن دا پورا طریقہ اس بک دے اندر لکھ دیتا ہے، کتاب دے اندر لکھ دیتا ہے۔ ہن جیڑا بندہ اس کتاب دے اندر دسی گئی رہنمائی دے مطابق اس موبائل نو استعمال کرے گا، او دا موبائل چلے گا صحیح، کم درست کرے گا۔ تے جیڑا اپنی طرفوں ہی ایویں بے وقوفاں دی طرح بٹن نپی گیا، اللہ اکبر، جویں چھوٹے چھوٹے بچے پھڑ لیندے نے، او ایویں جناب انگلاں پھیری جان اپنے ابے نو ویکھ کے، اوویں جناب انگلاں اُتے چلائی جان۔ ایسا موبائل بڑی جلدی خراب ہو جائے گا، بڑی جلدی برباد ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا مینوں بول کے دسو موبائل بنایا انسان نے کنے بنایا؟ بول دے نہیں، انسان نے بنایا تے انسان نو کنے بنایا؟ سارے بولو جنہوں پتہ ہے، سارے مل کے بولو۔ ادھر والے بندیاں دی آواز زیادہ ہے، ادھر والے بھی بولو۔ انسان نے ساری دنیا نو بنان والا کون ہے؟ ساری کائنات نو بنان والا کون ہے؟ توانو 12 بجے تک ایتھے بٹھان والا کون ہے؟ اللہ اکبر۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی کائی ہے۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی کائی ہے۔ مرغی دے وچی انڈا نہ روشن دانو صدا، روزی پہ دن دے اوتھے ایک نگران صدا، روزی پہ دن دے اوتھے ایک نگران صدا۔ ڈائی کیتی فٹ نہ رکھے آ سچائے، باہر نکلے چوں چوں کردا
بچہ ہے. ڈائی دیکھ میرے اللہ دیا کاریگریاں. اللہ اکبر کبیرہ. ڈائی کیتی فٹ نہ رکھیا سچائے, باہر نکلیا چوں چوں کردہ بچائے. اور پھر میرے اللہ نے جڑی تعلیم دیتی ہے, بنیادی فہم دیتا ہے, بلی نو ویکھ کے ماں ول بجدا نسدا اے. آ گیا ماں نو دسدا اے, آ گیا دشمن آ گیا ماں نو دسدا اے. اوے سجن تے دشمن دی کنے گل سمجھائی اے, سانجی ہور شریک نسانی کائی ہے. انسان نو بنانے والا کون ہے؟ موبائل بنایا انسان نے, تے انسان نو بنانے والا رحمان ہے. اللہ اکبر کبیرہ. وہ انسان نے موبائل بنا کے ایک کتاب دے اندر رکھ دیتی ہے, ڈبے دے اندر. رب ذوالجلال دی قسم ہے, موکل والیا بستی لدا سنگ والیا, رحمان نے بھی انسان نو بنا کے ایک مینول بک اتاری ہے آسمان تو, ایک کتاب اتاری ہے آسمان تو, جدا نام ہے قرآن مجید. اللہ اکبر کبیرہ. ایک ایسی کتاب اتاری ہے, لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. اللہ اکبر. اللہ فرماندے نے, او انسان اے دے اندر میں لکھ دیتا ہے کہ تو زندگی کیویں گزارنی ہے, کس طرح تو اپنی لڑک پن, جوانی, بڑھاپا, خوشیاں, غمیاں, لین دین, معاملات, کس طرح پورا طریقہ اے دے اندر لکھ دیتا ہے. ہن جیڑا بندہ اس کتاب یعنی قرآن دی رہنمائی دے مطابق زندگی گزارے گا, او دی تے زندگی گزرے گی ٹھیک, او دی تے زندگی گزرے گی صراط مستقیم والی, او تے جائے گا جنت دے اندر. تے جڑا بچیاں واکوں اپنی مرضی نال ساری زندگی گزاردا رہیا, ساری زندگی بچہ بنیا رہیا, اللہ اکبر, وہ بڑی جلدی پٹڑی تو اتر جائے گا, وہ تباہی دی طرف چلا جائے گا, ہلاکت دی طرف چلا جائے گا. آئیے حضرات, میں اپنی آخری بات عرض کرنیاں چاہ رہے ہیں. اللہ دی چٹھی ہے, چٹھی میسج, چٹھی چلو پرانا لفظ ہو گیا نا, چٹھی میسج ہے, ایس ایم ایس. اج کل ہوندا ہے نینداں اڑ جاندیاں نے, نیندراں اڑ جاندیاں نے, جنی دیر تک پڑھ نہ لئیے, اگوں دا جواب نہ دے دیئے, رپلائی نہ کر دئیے, اتنی دیر تک قرار نہیں ملدا. اوے تیرے یار دا, دوست دا, سجن دا, بیلی دا, بیٹے دا, باپ دا میسج آئے, تم بے قرار ہو جانا ہے. تیرے رب دا میسج آیا ہے, تینوں پرواہی کوئی نہیں. تیرے رب دی چٹھی آئی ہے, تو کدی پڑھیا ہی کوئی نہیں کہ دے اندر لکھیا کی ہے. اللہ اکبر. او اے چٹھی آسمانی جس دا, اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے, اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے, بھیجنے والا اس نو سونا رب رحمان ہے. ہاتھ جبریل جو چٹھی رسان ہے, طرف محمد گھلی الہیہ. جنہاں لوگاں نے اس چٹھی دے نال, قرآن دے نال محبت پائی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ ذوالجلال نے کیویں انہاں نو عظمتاں عطا فرمائیاں نے, کیویں عظمتاں دیکھیا نہیں پھر تسی پچھلے دناں بیگم کوٹ چوک دے اندر اللہ دے ایک ولی نے ایک کوئی ایت پڑھی ہے, ایک کوئی ایت پڑھی ہے. اللہ اکبر کبیرہ. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. ایک
کوئی ایت پڑھی ہے اللہ اکبر جنہوں پورا لاہور بھی نہیں سی جاندا ایک ایت دنیا دے سامنے ایتھوں پڑھی ہے اللہ اکبر ایتھوں نہیں پڑھی ایتھوں پڑھی ہے تے جدوں پڑھی ہے اللہ ذوالجلال نے ایک لمحے دے اندر مشرق تو لے کے مغرب تک ہر قرآن دے نال محبت کرنے والے انسان دے دلاں دی دھڑکن بنا دیتا ہے حضرت مولانا قاری عبدالمتین اصغر صاحب، حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب. دعا کرو اللہ قاری صاحب دی قبر نو جنت دا باغیچہ بنائے. حضرات کتے اج کوئی انوکھا واقعہ نہیں ہویا یہ انوکھا واقعہ نہیں ہویا پہلا واقعہ نہیں ہویا میں تینوں ایک چھوٹی جی مثال بیان کرنی چاہ رہے ہیں جڑی میمون نے بیان کی تھی ہے اللہ اکبر امام اہل سنت امام اہل حدیث امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ اس وقت بھی بڑے بڑے صحابہ نے جبہ کبہ و دستار بڑیاں بڑیاں پگڑیاں ٹوپیاں والے سارے نے سین کرن دی کی تھی ہے اللہ اکبر جی جویں حکمرانہ نے کہہ دیتا قرآن اللہ دی مخلوق ہے قرآن اللہ دی مخلوق تے وقت دے حکمران نے مجمع سجا لیا مجمع دے اندر امام صاحب نو جناب لے کے آیا ہے اور سامنے جلاد انہاں دی لین لگا دیتی ہے کوڑے ہاتھ دے اندر پکڑے نے نیزیاں نو زمین دے اندر گڈے آئے کہنے لگیا امام احمد بن حنبل دیکھ تیرے سامنے بڑے بڑے صاحب علم لوگ نے بڑے بڑے علم والے اے لوگ انہاں ساریاں نے سین کر دی تیرے تو کلہ ہی گل نہیں مندا تو من لے تو میری بات نو من لے اللہ اکبر کبیرہ تے اللہ دا ولی کی بولے ہے اے اللہ دا ولی اج بھی لوگ مثالاں تے لو جی ایڈے وڈے جناب ایڈے وڈے اوتھے چلے گئے تے اسی کیوں نہ جائیے اللہ اکبر امام صاحب کہندے نے ایڈے وڈیاں دی گل نہ کرو پگڑی والے اور اونچے ناماں دی بات نہ کرو اے تونی بشیء من کتاب اللہ او سنت من رسول اللہ اے مینوں قائل کرنا چاہندے ہو پھر رب دا قرآن لے کے آؤ یا پیغمبر دی سنت وچوں کوئی چیز لے کے آؤ میں نہیں کسے بڑے نو دیکھدا نہ میں کسے بڑے نو جانا اللہ اکبر کہنے لگیا امام پھر سامنے کوڑے نظر آ رہی فرمایا بالکل کوڑے کھان واسطے تیار ہاں انہیں جلاد نو حکم دیتا ہے ایک جلاد ایک کوڑا مارے گا دوسرا کوڑا دوسرا جلاد مارے گا یعنی ایک جلاد نے ایک کوئی کوڑا مارنا اپنی پوری توانائی لگا دینی ہے حضرات پھر آیا جلاد اللہ اکبر انہیں پورا زور لگا کے کوڑے مارے نے امام احمد بن حنبل نو جدو پہلا کوڑا وجے آئے آپ نے فرمایا بسم اللہ دوسرا جلاد آیا انہیں دوسرا کوڑا ماریا امام دی زبان دے بچوں نکلے آئے لا حول ولا قوت الا باللہ تیسرا جلاد آیا انہیں تیسرا کوڑا ماریا اللہ اکبر کبیرہ حضرات امام دی زبان وچوں کی نکلے کلن یصیبنا الا ما کتب اللہ لنا اللہ اکبر ہر مصیبت میرے اللہ نے لکھ دیتی ہے بندے تے آ کے ہی رہنی ہے کوئی کسے نو ٹال نہیں سکدا حضرات ذرا توجہ کرنا چوتھا جلاد آیا انہیں چوتھا کوڑا ماریا امام اہل سنت دی زبان وچوں کی نکلے آپ فرمان دینا لوگوں سن لو القرآن کلام اللہ قرآن اللہ دا کلام ہے قرآن اللہ دی مخلوق قرآن اللہ دی مخلوق نہیں قرآن اللہ دا کلام ہے اللہ اکبر کبیرہ 19 جلاد آئے انہوں نے 19 کوڑے مارے اللہ اکبر جڑے کپڑے پائے سن امام احمد بن حنبل نے پھٹ گئے وہ کپڑے خون نکرن لگ پیا ہڈیاں الگ ہو گئیاں اے ہاتھ ہلا نہیں سکدے اللہ اکبر خون اس طرح نکل رہا ہے جویں کسی شے چوں تیل نکلدا ہے میمون کہندے نے میں عجیب
عجیب ہی منظر دیکھیا کہ امام صاحب دا جڑا تھلے انہوں نے کپڑا پہنیا سی اپنے سطر نو ڈھانکن واسطے وہ تھلے ہون لگ پیا کوڑیاں دی وجہ تو وہ تھلے ہون لگ پیا تے امام دا سطر بے حجاب ہون لگے آئے رب ذوالجلال دی قسم موکل والے جیڑا کوڑے کھا کے بھی نہ تڑپیا جدو انہیں دیکھیا کہ میرا سطر بے حجاب ہون لگے آئے وہ دیتے چہرے دی رنگتی بدل گئی انہیں تے اپنے چہرے نو آسمان دی طرف اٹھا لیا ہونٹ حرکت کرن لگ پے اللہ اکبر اتنی بات بھی برداشت نہ کر سکیا وہ ایک مرد اپنے سطر دی بے حجابی نو برداشت نہ کر سکیا آج دبو فتوے دبو اللہ اکبر کبیرہ آج کبو کے خواتین دے کول بیٹھنا بھی جائز سفر کرنے بھی جائز سب کچھ کری جاؤ اللہ اکبر کبیرہ حضرات را توجہ کرنا میں اس بات دا شکوہ نہیں کرنا چاہ رہا میں جڑی بات رد کرنی چاہ رہا کہ دیکھ جڑے اللہ والے جڑے قرآن دے نال محبت کرنے والے امام نے جناب کوئی لفظ پڑھے نے تے حضرت میمون فرماندے نے میں دیکھیا کہ امام دے ہاتھ تے حرکت نہیں سن کر رہے وہ کپڑا اپنے آپ ہی اتے ہو گیا کپڑا اپنے آپ ہی اوپر ہو گیا میرے اللہ نے سطر بے حجاب نہیں ہون دیتا کتنی غیرتاں والے ہو لوگ سن کتنیاں حیاواں والے ہو لوگ سن کتنیاں شرماں والے ہو لوگ سن کتنا اللہ کولوں ڈرن والے ہو لوگ سن اللہ اکبر کتنی قرآن دے نال محبت کرنے والے ہو لوگ سن حضرات میمون کہندے نے کہ میں بڑا متاثر ہویا میں کیا میں اے وظیفہ امام صاحب دے کولوں ضرور پوچھنا ہے کہ کی انہوں نے پڑھیا سی جدی وجہ تو اللہ ذوالجلال نے کمال کر دیتی میں موجدہ اور کرامت اپنی نگاہاں دے نال دیکھ لئی اللہ اکبر امام صاحب بے ہوش ہو گئے انہاں نو اٹھا کے پابندے سلاسل کر دیتا گیا فرماندے نے میں امام صاحب دے کول جا کے کھڑا ہو گیا جس وقت امام احمد بن حنبل نو ہوش آئی نے پہلا سوال ہی کر دیتا امام صاحب اللہ دا واسطہ مینوں دسو سی کیڑے وظیفے دے نال رب دے نال مخاطب ہوئے اپنے رب دے کولوں کیڑے الفاظ دے نال دعا منگی اللہ اکبر میں اپنی نگاہاں دے نال دیکھیا ہے کہ کپڑا اپنے آپ ہی اوپر ہو گیا رب نے تانوں بے حجاب نہیں کرن دیتا اللہ اکبر امام صاحب کی منگ دے رہے ہو آپ نے فرمایا میں کوئی نہیں منگیا کوئی وظیفہ نہیں میں جناب استعمال کیتا اختیار کیتا نہیں امام صاحب میں تواڈے ہونٹ ہلدے ہوئے ویکھے نہیں امام فرمان لگے میں اللہ نو صرف اتنی بات کہی ہے اے میرے مالک اے میرے پروردگار اے اللہ تو جاننا ہے کہ میں تیرا بندہ تیرے قرآن دی خاطر اللہ تیرے قرآن دی خاطر قربانیاں دے رہے ہیں اللہ مینوں ہر چیز گوارا ہے اللہ مینوں ہر چیز برداشت دے لیکن میں دنیا دے سامنے بے حجاب ہو جاواں اللہ میری غیرت گوارا نہیں کر دی اللہ اگر تو سمجھنا ہے کہ واقعی میں حق دے اوپر ہاں آسمان والے میری مدد فرما دے بس میں اتنے الفاظ کہنے میرے اللہ نے اپنی قدرت دے نال میری مدد فرما دی تھی میری قدرت اپنی قدرت دے نال میری مدد فرمائی ہے ان اللہ یرفع بہذا الکتاب اللہ اکبر حضرت شیر پنجاب مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالی نے کتے گجراں والے دے اندر اتنی بات کر دی تھی جنازیاں دی ایک طوفان بدتمیزی برپا ہو گیا پھر امام احمد بن حنبل دی بات بھی سن لے ایسے امام نے قرآن دے ویریاں اور دشمناں نو ایک بات کہی سی بیننا و بینکم الجنائز اوہ میرے تے ظلم کرنے والے ہو ظلم دے پہاڑ توڑن والے ہو تو آٹے اور میرے درمیان فیصلے جنازے کرنگے جنازے کرنگے تو آڈے اور میرے درمیان فیصلے جنازے کرنگے یہ جنازے والے دن پتہ لگے گا کہ میرا اللہ کنو عزت عطا فرماندہ ہے پھر دنیا نے دیکھیا کہ اسلام دی 1400 سالہ تاریخ دے اندر تاریخ دا سب تو بڑا جنازہ امام احمد بن حنبل دا ہویا لوگاں نے دجلہ اور فرات دے کناریاں دے کھڑے ہو کے کشتیاں دے اندر کھڑے ہو کے دیواراں دے درختاں دے کھڑے ہو کے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا جنازہ پڑھیا جنہاں دے جنازے نو دیکھ کے ہزاراں دے اعتبار دے نال غیر مسلمان بن گئے اللہ اکبر کبیرہ اوے جنازے تے میرے رب نے عظمت دے ڈنکے بجا دیتے قرآن دے نال محبت کرنے دی وجہ تو اے
یہ ہے کتاب جہدے نال ساڈی عزت بھی جڑی ہے، ساڈی ذلت بھی جڑی ہے۔ اس واسطے آ میرے مسلمان بھائی، وہی دیری نہ بیماری، وہی نہ محکمی دل کی، اور علاج اس کا وہی آب نشاط انگیز ہے ساکی۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ ایک باری اونچی کہہ دے ہو۔ میں شیخ دے حکم دی تعمیل کر کے بات ختم کرن لگیا۔ مسلمان دا کم نہیں نہ منے، مسلمان دا کم نہیں نہ منے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے۔ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اسے پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی، اس پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ جے نبی محمد نے بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، کوئی نبی لیک وچ میک نہ مار سکیا، دوجا تیجا پھر کس طرح مار لے گا۔ 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا۔ معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی، دسو کس طرح کر پار لے گا۔ جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند سوار لے گا، پھر کوئی مواحد توحید دا علم پڑھ کے، کوئی مجاہد توحید دا علم پڑھ کے ہے اس نو مس مار سکدا۔ جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا۔ اور توجہ کرنا ذرا میری باپ دے اوپر، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، اوے دسو نہیں سی شعیب دا دل کردا، ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتاں ایس بہار دیاں، والا نہیں سی شعیب دا دل کردا، چکھے لذتاں ایس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو کی کرنے، انہوں کون پوچھے تو کی کرنے، تے مرضیاں مالک مختار دیاں، دراصل عقیدے دیاں کچھیاں نے، شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔ ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں چاہے ابرار سکدا۔ جھوٹ بول دینے غلط آخ دینے، ذرا سارے بول کے دسو کوئی لیکھاں وچ میک مار سکدا۔ وآخر الدعوانا الحمدللہ۔ بیماراں واسطے خصوصیت دے نال دعا فرماؤ۔ بابا جی بشیر صاحب واسطے بس ہوں پھر سے انشاءاللہ۔ بابا جی بشیر صاحب وفات پا گئے، دعا کرو اللہ پاک انہوں نے جنت چالا مقام عطا فرمائے۔ اعلان سنو، استاد العلماء مفتی عبدالحنان زاہد صاحب حفظہ اللہ تعالی، دعا کرو کہ اللہ پاک اپنے بندے نو دین اسلام دے عظیم دائی نو اور ہزاراں دین دے دائیان دے استاد محترم نو اللہ پاک مکمل صحت عطا فرمائے۔
ملک مدر صاحب دی بیوی اہلیہ محترمہ بیمار نے، اللہ پاک ساڈی بہن نو بھی مکمل صحت عطا فرمائے۔ ماسٹر مدثر شمسی صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے، اللہ پاک والدہ محترمہ نو صحت عطا فرمائے۔ حنیف فوجی صاحب دی والدہ محترمہ اللہ پاک اپنی بندی نو مکمل صحت عطا فرمائے۔ ڈاکٹر آصف خان صاحب وہ بیمار نے، دعا کرو اللہ پاک انہوں نے بھی مکمل صحت عطا فرمائے۔ بابا جی بشیر احمد صاحب اللہ پاک انہوں نے جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ بابا جی امیر حمزہ صاحب اللہ پاک انہوں نے درجات بلند فرمائے۔ مینوں تاں دے نہیں پتہ نہیں کی لکھا، حافظ عبدالرؤوف یزدانی صاحب جماعت دے عظیم خطیب کافی دنوں تو زیر عطاب بھی نے، بیمار بھی نے، دعا کرو اللہ پاک انہوں نے مکمل صحت عطا فرمائے۔ اور اسی طرح ساڈے بھائی جان نے لکھے ہے عبد القادر صاحب، انہاں واسطے دعا کرو کہ انہاں دا سویرے آپریشن ہے، اللہ پاک انہاں نو بھی مکمل صحت عطا فرمائے۔ حافظ صاحب دے والد محترم واسطے دعا کرو کہ اللہ پاک انہوں نے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام، و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اے میرے اللہ جی جنہ ساتھیاں نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے، تعاون کیتا ہے اور محنت اور کوشش کیتی ہے، سب دی اس محبت نو قبول و منظور فرما۔ اے اللہ ساڈے علماء کرام اور علاقے دے قائدین حضرت سردار عبدالستار صاحب انہاں دے تمام رفقائے کار دن رات جس طرح بے لوث محنت اور کوشش کر رہے ہیں، اللہ انہاں دیاں محنتاں نو جذبے نو مزید قبول و منظور فرما۔ اور اللہ جی انہاں دی مدد فرما، اللہ اپنے غیب دے خزانے وچوں اللہ انہوں ہمت، جرت، طاقت، توفیق، صحت عطا فرما کہ مزید تیرے دین دا کم کر سکن۔ اے میرے اللہ جتنے تیرے بندے اور بندیاں بیمار نے، اللہ جی اپنے بیمار بندیاں نو مکمل صحت عطا فرما۔ اللہ جی دنیا تے دوا خانے بڑے نے، ڈاکٹر بڑے نے، لیکن اللہ شفا خانہ تو صرف تیرے پاس ہے۔ اللہ تو شافی مطلق ہے، اللہ انبیاء تیرے کولوں شفا دی درخواست کر دے رہے۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، کون ہے تیرے علاوہ اپنے بیمار بندیاں نو شفا دین والا؟ اللہ جو بیماریاں دے اندر مبتلا نے، جو پریشانیاں اور دکھاں اور مصیبتاں دے اندر گرفتار نے، اللہ اپنے بیمار بندیاں نو مکمل صحت عطا فرما۔ ساڈے انتہائی محترم بزرگ حکیم عبد الرشید مستانہ صاحب کنگن پور والے، اللہ اپنے بندے نو مکمل صحت عطا فرما۔ اللہ انہاں دا سایہ تعدیر ساڈے سراں تے قائم اور دائم فرما۔ اے میرے اللہ جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین، بزرگ نوجوان بچے جوان بڈھے اور مرد و خواتین تیرے پاس آ چکے نے، اللہ سب دیاں قبراں نو جنت دے باغیچے بنا۔ اللہ سارے دیاں اگلیاں منزلاں آسان فرما۔ اللہ اسی تیرے گنہگار بندے ہاں، اللہ اسی بھی ان قریب تیرے پاس آنے والے ہاں۔ اللہ ساڈے کول زیادہ راہ دی کمی ہے، اللہ ساڈے دامن دے اندر گناہ ہی گناہ نے، تیریاں نافرمانیاں دے نال آلودہ ہو چکے ہیں۔ اللہ تو سانو معاف فرما دے، اللہ ساڈے حالات تے رحم و کرم فرما دے۔ اللہ پوری امت ذلت دیاں پستیاں دے اندر گرفتار ہے، اللہ تو سانو عزت والی خیر الامت بنا دے۔ اے میرے اللہ، اے اللہ ملک پاکستان دیاں جو بدحالیاں نے دینی دنیاوی اعتبار دے نال، اللہ انہاں نو خوشحالیاں دے اندر تبدیل فرما دے۔ اللہ پوری امت نو اجتماعی توبہ دی ضرورت ہے، اللہ اسی معافی منگنے ہیں تیرے کولوں۔ اللہ بندہ بندے دے دروازے تے چلا جائے بڑیاں بڑیاں منوا لیندا ہے، اللہ تیرے بندے تیرے گھر دے اندر تیرے دروازے تے بیٹھے نے، اللہ ساڈے حالات تے رحم و کرم فرما دے۔ اللہ آسمان تو ساڈے متعلق خیر دے فیصلے فرما دے، اللہ سانو صراط مستقیم تے گامزن فرما دے۔ اللہ اپنی رضا والی زندگی اور اپنی رضا دی حالت دے اندر ہی سانو شہادت دی کلمہ طیبہ والی مدینہ منورہ والی موت عطا فرما دے۔ اے اللہ ساری دنیا اور آخرت بہتر فرما دے۔ اے اللہ تیرے بندے اپنے دلاں دے اندر جو جو جائز خواہشات اور آرزوئاں لے کے بیٹھے نے، اللہ ساریاں دیاں ساریاں جائز حاجات
حاجات نو پوریا فرما دے اللہ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما دے صالح اولاد عطا فرما دے اولاداں والیاں دیاں اولاداں نو نیک اور فرما بردار بنا دے اللہ ساری دنیا اور آخرت بہتر فرما دے رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا